وال اللہ کریم انہاں دی چوتھی صفت ذکر کردہ ایک تا اے کہ او کردے بھی ہیں تے دوسرا اے ڈردے بھی ہیں کیا کرتے ہیں کچھ کرندے بھی ہیں تے ڈردے بھی ہیں ساڑھے یار نہیں کرندے بھی کچھ نہ تے ڈردے بھی وہ کرندے بھی ہیں تے کیا کرتے ہیں ڈردے بھی ہیں کہ ادنا ربنا اصرف عنا عذاب جہنم اے اللہ سانو جہنم کو دور رکھ کردے بھی پین تے ڈردے بھی پین کیا دے پین اصرف عنا عذاب جہنم اے اللہ سانو جہنم علی عذاب کو دور رکھ تے جہنم علی عذاب کیوں دیا ان عذابہا کان غراما جہنم علی ہو جیا عذاب جڑا چمٹ جاؤنا تے جیسے چھوڑنا کوئی نہیں ہے جہنم دے اندر اللہ کریم نے مختلف درجے بنائیں کدی تا اللہ کریم ذکر کریں دا نار اللہ الموقدہ کدی اللہ ذکر کریں دا نار حامیہ کدی اللہ ذکر کریں دا لا یموت فیہا ولا یحیا جہنم کی ہو جائی ہونی ہے جس اندر نیرا کڑپار ہونا ہے نیری اگ بھی اگ ہونی ہے تے ول ای ہو جائی اگ ہونی ہے جہنمی جس وقت جہنم دے اندر گئے کھڑوتے ہونے انہاں نو شدت دی پیاس تنگ کرنی ہے اللہ کریم فرماندا جڑا جہنمیاں دا پیپ تے خون نکلنا ہے اسا انہاں نو او کہ کرنا ہے او پانی دے طور تے او پگھل تے جہنم دی شدت تے گرمی دی وجہ تو او جڑا خون تے پیپ نکل دی پئی ہونی ہے اللہ نے او جہنمیاں نو ہدا دینی ہے پانی دے طور تے جدوں انہاں نو بھوک لگنی ہے تے تھوڑ دا درخت جہنم دا جڑا کانٹے دار درخت ہونا ہے اللہ نے بطور ہدا دے جہنمیاں نو ہدا دینی ہے جدوں ہو جائی خدا پہ کھاندے انہیں گرم پانی کھول دویا پانی تے بل کانٹے دار ہی ہو جائی خدا انہیں دی ہونی ہے اندر دا جڑا انہیں دا سارا ماحول ہے وہ بہر نکلن دے آ جانا ہے تے بل انہیں رب نو سڑ مار کے آگنا ہے اتھے تا رب یاد آ جانا ہے اتھے دنیا دوتے رب انہیں یاد نہیں آیا اتھے رب نو اکسن کے اے اللہ موت واقعہ کر دے نہ انہیں دے اتھے موت آنی ہے تے نہ اللہ نہ انہیں مرنا ہے تے نہ انہیں جیونا لا یموت فیہا بلا یحیا جلی زندگی انہوں نے جہنم دی مل گئی انہوں اسے جہنم دے اندر بھی رانا ہے اللہ فرماندہ ہے کہ میرے مومن بندے خاص بندے اندر وصف کیے کہ او کہے کر دیں عذاب جہنم کو لو کہے کر دیں پناہ منگ دیں تے جہنم دی او ٹھکانہ کی ہو دیا انہا ساعت مستقرا و مقاما ٹھکانہ بھی یہ ہو دیا جیسا ٹھکانے دے نال دا گندہ تے برا ٹھکانہ نہیں ہو جہنم کو تو پناہ منگنی چاہیے کہ نہیں